والی زمین نوں اپنی ملکیت سمجھنا واں۔ تے فیر ایہہ پیر لے کے تھانے چ بہہ جانا سی، تھانا تیرے نال لگ جاندا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ اس طرح دی اچھی اچھی ویڈیو سب توں پہلے تہانوں مل سکن۔ تے اج جس فلم دا میں تعارف لے کے میں تہاڈے سامنے آ رہیا ہاں، اس فلم دا ناں ہے جابر خان۔ 27 مارچ 1987 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم جابر خان۔ اس فلم نوں جمی پکچر نے ریلیز کیتا سی تے اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ ایسے لکڑی وانگوں چیر کے۔ سلطان راہی نے اس فلم دے اندر جابر خان the title role ادا کیتا ہے، جیہڑا کہ اپنے بھین بھراواں کولوں وچھڑ جاندا ہے، ماں کولوں وچھڑ جاندا ہے، بھین کولوں وچھڑ جاندا ہے، ویر کولوں وچھڑ جاندا ہے۔ خبر سنن توں پہلاں یا سینے بنھ لویں یا مر جائیں۔ حیرت اے، جنہوں آپ ڈب کے مر جانا چاہیے۔ ممتاز۔ کی گل اے؟ کڑی پہلی واری دی۔ ممتاز نے اس فلم دے اندر نوری دا کردار ادا کیتا ہے۔ نوری اک جاگیردار دی دھی ہوندی ہے اور جائیداد دی خاطر اوہنوں اک ڈاکو اغوا کر کے مارنا چاہندا ہے، پر خدا اوہنوں بچا لیندا ہے۔ مصطفیٰ قریشی۔ میں تینوں پورا دے دیاں تے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر ماکھے دا کردار ادا کیتا ہے اور ماکھا جیہڑا ہوندا ہے، اوہ بدمعاشاں دا دشمن ہوندا ہے اور ہر بدمعاش نوں اوہ ختم کرنا چاہندا ہے۔ یوسف خان۔ پتہ ہوندا کہ اوہ بزدل تیرا پہرا نہیں دے سکدا۔ یوسف خان نے اس فلم دے اندر شیرا دا کردار ادا کیتا ہے اور شیرا جیہڑا ہوندا ہے، اوہ اک نیک انسان ہوندا ہے اور اوہدی جیہڑی بھین ہوندی ہے، اوہنوں غنڈے قتل کر دیندے نیں، اوہدے خاندان نوں غنڈے قتل کر دیندے نیں، جس دی وجہ توں اوہ ہر بھین دا رکھوالا بن جاندا ہے۔ زمرد۔ میری ماں نوں ماں توں کہیا؟ زمرد نے اس فلم دے اندر سلطان راہی تے افضال احمد دی بھین دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام بانو ہوندا ہے۔ سنگیتا۔ ماکھے دیاں لتاں باہواں میں آپ توڑ۔ سنگیتا نے اس فلم دے اندر لاڈو دا کردار ادا کیتا ہے اور لاڈو جیہڑی ہوندی ہے، اوہ مصطفیٰ قریشی دی بھین ہوندی ہے۔ بہار۔ بدمعاشاں لئی بھرا بننا بڑا اوکھا ای جابر خان۔ بہار بیگم نے اس فلم دے اندر سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ ساون۔ سجاول ڈاکو، جیہڑا نہ ای منہ تے کالا کپڑا۔ ساون نے اس فلم دے اندر ڈاکو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک ظالم شخص ہوندا ہے اور بہت سارے پنڈ لٹدا ہے۔ الیاس کشمیری۔ سیانے ٹھیک کہندے نیں، بھیڑے نوں بھیڑا انج ملدا اے۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر سردار خان دا کردار ادا کیتا ہے اور سردار خان جیہڑا ہوندا ہے، اوہ اک علاقے دا جاگیردار ہوندا ہے اور جائیداد دی خاطر بہت سارے لوکاں نوں اوہ قتل کردا ہے۔ افضال احمد۔ میں تیرے 20 سالہ سوال دا جواب۔ افضال احمد نے اس فلم دے اندر دارے دا کردار ادا کیتا ہے اور دارا جیہڑا ہوندا ہے، اوہ اپنے ماں، بھین تے ویر کولوں وچھڑیا ہوندا ہے۔ طارق شاہ۔ اسیں سویر دا بلیا شامیں گھر آنا۔ طارق شاہ نے اس فلم دے اندر سلطان راہی دے پیو دا کردار ادا کیتا ہے۔ ابو شاہ۔ سب ٹھیک کہندے نیں دھیے، میں تینوں اس حال وچ۔ ابو شاہ نے وی اس فلم دے اندر اک انٹری کیتی ہے۔ فخریہ احمد۔ اوئے اپنے کولوں اوکھا تے اتھراں تے اساں کدے چمچ۔ فخری احمد وی اس فلم دے اندر بدمعاش ہوندا ہے اور اوہدی اک انٹری ہے۔ مصطفیٰ ٹنڈ۔ کسے بدمعاش نے نہیں، ماکھے نے بھیجیا۔ مصطفیٰ ٹنڈ وی ایہدے وچ اوہدی اک انٹری ہے اور اک غنڈہ ہوندا ہے۔ آصف خان۔ اینوں گرفتار کر۔ آصف خان نے اس فلم دے اندر ڈپٹی دا کردار ادا کیتا ہے اور بڑے افسوس دی گل ہے کہ اتنا وڈا ایکٹر ہے اور اوہدیاں چھوٹیاں چھوٹیاں دو تن انٹریاں نیں۔ ظاہر شاہ۔ لگدا اے توں کوئی بھیڑا خواب ویکھیا سردار خان۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر ساون دے پتر دا کردار ادا کیتا، جیہڑا اپنے پیو دی طرح اک ڈاکو ہوندا ہے۔ اقبال درانی۔ اوئے جو وی اے، تھلے اتر کے ساڈے پیراں چ آ۔ اقبال درانی نے اس فلم دے اندر بالے دا کردار ادا کیتا ہے اور بالا جیہڑا ہوندا ہے، اوہ الیاس کشمیری دا پتر ہوندا ہے۔ اجمل خان۔ میں ماکھے دا پیو۔ اجمل خان نے اس فلم دے اندر مصطفیٰ قریشی دے پیو دا کردار ادا کیتا ہے اور اک دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں نیں اجمل خان دیاں۔ اس فلم دے ہدایتکار ہن الطاف حسین۔ ایہدے تے سرمایہ کاری کیتی اے ایم نعیم خان نے۔ اس فلم نوں لکھیا اے ناصر ادیب نے۔ ایہدا میوزک دتا اے تافو نے۔ اس فلم دے شاعر ہن خواجہ پرویز، سعید گیلانی، وارث لدھیانوی، گلوکارہ نور جہاں۔ جیسا کہ میں تہانوں پہلے دس چکیا ہاں کہ ایہہ فلم ٹپیکل ناصر ادیب سٹائل وچ بنائی گئی اے، اور فلم دیکھدے ہی پتہ چل جاندا اے کہ ایہہ فلم ناصر ادیب دی اے، کیونکہ اگر تسی لڑائی اور مار کٹائی اس قسم دیاں فلماں دے ویکھنے دے شوقین ہو تے تہانوں ناصر ادیب صاحب دیاں فلماں چ مزہ آئے گا۔ طارق شاہ نے اس فلم دے اندر سلطان راہی دے پیو دا کردار ادا کیتا اے۔ اوہدے دو پتر ہوندے نیں، دو پتر تے اک دھی ہوندے نیں، اور بہار بیگم نے اوہدی بیوی دا کردار ادا کیتا اے۔ اور الیاس کشمیری جیہڑا ہوندا اے، اک پنڈ دا جاگیردار ہوندا اے اور اپنی بھتیجی دی جائیداد تے اوہدی نظر ہوندی اے۔ بھتیجی جیہڑی ہوندی اے، اوہدا کردار اداکارہ ممتاز نے ادا کیتا اے۔ اوہ اس واسطے سجاول ڈاکو دی خدمات حاصل کردا اے کہ اوہدی بھتیجی نوں اغوا کر کے قتل کر دے، پر اوہ جیہڑی اوہدی بھتیجی ہوندی اے، اوہ بچ جاندی اے اور سجاول ڈاکو اوہنوں خطا تلافی کر کے اپنے کول رکھ لیندا اے اور پالنا شروع کر دیندا اے۔ الیاس کشمیری جیہڑا ہوندا اے، سجاول دے نال سودا کردا اے کہ توں جا کے طارق شاہ، جیہڑا کہ اوہدی بھتیجی دا رکھوالا ہوندا اے اور ہر مہینے اوہدی زمین دے کاغذات یا اوہدے جیہڑے معاملات ہوندے نیں، انہاں دی حفاظت کردا اے اور ہر مہینے جیہڑی رقم ہوندی اے، اوہدی دھی دے اکاؤنٹ وچ جمع کرواندا اے۔ تے الیاس کشمیری نوں اس گل دا غصہ آندا اے۔ اوہ سجاول ڈاکو دے ذمے ایہہ کم لگاندا اے، لیکن سجاول ڈاکو توں پہلے ہی اوہ خود جاندا اے اور جا کے طارق شاہ نوں گھر ہی قتل کر دیندا اے۔ اس حادثے دے دوران جیہڑی بہار ہوندی اے، اوہدی یادداشت گم ہو جاندی اے اور آپس وچ اوہ تینوں وچھڑ جاندے نیں۔ اک جابر خان بن جاندا اے سلطان راہی، اک دارا افضال احمد ہوندا اے اور جیہڑی زمرد ہوندی اے، اوہ ماں دے نال ہی رہندی اے، ماں دی یادداشت گم ہو جاندی اے۔ مصطفیٰ قریشی نے حسب معمول اک ایسے شخص دا کردار ادا کیتا اے جیہڑا کہ بدمعاشاں نوں پسند نہیں کردا۔ اور جابر خان جیہڑا سلطان راہی ہوندا اے، وڈا ہو کے جابر خان بن جاندا اے اور اوہ بدمعاش بن جاندا اے اور بدمعاش بن کے اوہ مختلف لوکاں کولوں ٹیکس وصول کردا اے۔ اس نوں فخری احمد نے پال کے وڈا کیتا ہوندا اے۔ اور جیہڑا دوسرا بیٹا ہوندا اے دارا، دارا جیہڑا ہوندا اے اوہ سجاول دے کول جاندا اے، پر سجاول اوہنوں کہندا اے کہ توں اس وقت میرے کول آئیں جس وقت توں شعلہ بن جائیں۔ اوہ جوان ہو کے اوہ دوبارہ دارا جیہڑا ہوندا اے اوہ سجاول دے کول جاندا اے اور مختلف گھراں چوں ڈاکے ماردے نیں، مختلف لوکاں نوں لٹدے نیں اور اس دوران سلطان راہی دی ملاقات جیہڑی اے بہار بیگم دے نال ہو جاندی اے۔ اوہ اوہنوں یاد کران دی کوشش کردا اے کہ اوہدی ماں وے، پر اوہ نہیں مندی۔ پر جیہڑی زمرد ہوندی اے، اوہ اوہنوں کہندی اے کہ مینوں پتہ چل گیا کہ توں میرا ویر ایں۔ اس طرح دونوں بھین بھرا آپس مل جاندے نیں۔ تے بہار بیگم ایتھے شرط رکھدی اے، کہندی اے کہ اگر توں واقعی میرا پتر ایں، اگر توں واقعی میرا پتر ایں تے ماکھے دے گھر جا۔ ماکھے دا جیہڑا ویر ہوندا اے، اوہدی تے زمرد جیہڑی بانو ہوندی اے، انہاں دی منگنی ہوئی ہوندی اے اور جا کے کہندی اے، توں ویاہ دا جیہڑا نا تاریخ لے کے آ۔ اوہ جاندا اے اور جا کے ماکھا جدوں جابر خان نوں دیکھدا اے تے اوہنوں سخت غصہ آندا اے، پر اوہ منت ترلا کر کے اوہ تاریخ لے کے آ جاندا اے۔ ایہہ اس طرح دی کہانی اے، یعنی کہ لڑائی، مار کٹائی اور قتل و غارت توں بھرپور ایہہ کہانی اے۔ اور تیسرا جیہڑا کردار اے ایہدے اندر شیرا، شیرا جیہڑا ہوندا اے اوہ یوسف خان ہوندا اے، اور یوسف خان نے وی اس فلم دے اندر اک ایسے شخص دا کردار ادا کیتا اے جیہڑے خاندان نوں، جیہدے ٹبر نوں قتل کر دتا جاندا اے اور اوہدی بھین نوں وی قتل کر دتا جاندا اے۔ اور جدوں پنڈ دے اندر کسے بھین دی شادی ہوندی اے، اوہ جہیز اپنی طرفوں بھیجدا اے اور سلطان راہی، مصطفیٰ قریشی اور یوسف خان دا بڑا اچھا ہی کم اے اور سنگیتا دا وی بہت تھوڑا کم اے، زمرد دا وی تھوڑا کم اے۔ اور ممتاز دا جیہڑا کریکٹر اے، اوہ بھرتی دا وے، اوہدا کوئی خاص کم نہیں۔ تہانوں پتہ اے ہیروئناں دے اک دو گانے ہوندے نیں۔ اس دے مقابلے چ جیہڑی زمرد اے، اوہدا اچھا کم اے۔ ولن دے رول وچ سجاول ڈاکو ساون دا اچھا کم اے، الیاس کشمیری دا اچھا کم اے، اور سب توں جیہڑا اچھا کم اے افضال احمد نے اس فلم دے اندر کیتا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔